نعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وقال الملك إني أرى سبع بقرات سمان يأكلهن سبع عجاف وسبع سنبلات خضر وأخر يابسات يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون. قالوا أضغاث أحلام وما نحن بتاويل الأحلام بعالمين. اور کیا بادشاہ مصر نے
مصر دے حکمران نے اے بات کہی، اے میرے وزراء، اے میرے مشراف، اے کہنوں تے نجومیوں، مینوں ایک خواب آیا ہے، میں خواب دے اندر دیکھیا ہے 7 گائیں موٹیاں نے تے 7 گائیں لچیاں نے، لچیاں جیڑیاں نے اے موٹیاں نو کھا گئیاں نے تے 7 گائیں لچیاں موٹیاں نو کھا گئیاں نے، 7 سٹے ہرے نے تے 7 سٹے سکے نے، سکے سٹے ہریاں دے نال ملے نے تے او بھی سک گئے نے۔ اے بادشاہ اپنے نجومیاں نو کہن لگا، اس میری خواب دی تعبیر دسو، جے تسی تعبیر کر سکدے ہو۔ اے سارے تعبیر کرنے والے کہن لگے، اے بادشاہ سلامت، اے پورا گندا خیال نے، ایویں تینوں کو وہم پہ گیا ہے، خیال آیا ہے کہ ایہو جہاں خیالاں دی اسی تعبیر نہیں کر سکتے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین، امام کائنات حضرت محمد الرسول اللہ، سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اج بھی اللہ دے فضل نال سورہ یوسف دیاں تواڈے سامنے ایتاں پڑھیاں نے۔ اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور مینوں اور تسانوں سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ بھائیوں، دوستو بزرگو، ایک خواب ہی تھی جنہیں یوسف علیہ السلام نو گھروں بیکار کیتا اور مصر دیاں جیلاں تک جانا پہ گیا، اور ایک خواب ہی ہے جیڑی خواب دے ذریعے اللہ سبحانہ جناب یوسف علیہ السلام نو مصر دیاں جیلاں وچوں کڈ کے تے تختے مصر دے اتے بٹھان والا ہے۔ اے خواباں ہی کچھ ایسیاں نے، اللہ اکبر اللہ، مومن نو جڑی خواب آئے نا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مومن دی خواب نبوت دا 40واں حصہ ہے، تے بعض دفعہ جڑی خواب ہے نا اے سچی ہوندی ہے، تے بعض دفعہ خواب دی الٹ ہوندی ہے، تے بعض دفعہ روٹی کھا کے بندہ سو جائے نا تے ایویں ہی خیالات آندے پھردے نے۔ عزیز مصر جناب یوسف علیہ السلام نو 12 سال جیل دی کوہلی چ گزر گئے، 12 سال۔ پیغمبر دا گناہ کوئی نہیں، کیوں جی گناہ ہے کوئی؟ میری بات بھی سمجھ آ رہی ہے نا؟ ہوشیاروں کو بیٹھو، اللہ نے رحمت دی بارش برسائی ہے۔ میں بڑی محنت نال تواڈے واسطے خطبہ تیار کر کے لے آیا۔ اللہ پاک میرا اور تواڈا بارش وچ آنا اپنی بارگاہ چ منظور فرما لے۔ دیکھو جناب یوسف علیہ السلام 12 سال، مفسرین نے لکھے ہے کہ 12 ساڈے ملک دی نا عمر قید 12 سال ہوندی، یعنی کہ دن رات پا کے نا جنہوں 25 سال سزا دین نا 12 سالہ بعد انہوں تقریباً رہا کر دیں دے۔ 12 سال اللہ دے پیغمبر نے جیلے گزار لیں، تے اللہ دے نبی نے جیل چ رہ کے
پتہ نہیں اللہ دی کنی بات کیتی ہوئے گی، کنا اللہ دا ذکر اذکار کیتا ہوئے گا۔ مولا کریم نے فرمایا کہ میرا نبی یوسف بس گھبرائی نہ، میں اسما کے دیکھنا، جیڑا بندہ صبر کر جائے اسمائش سے پورا اترے تے اونوں پھر میں سونا بنا دینا وا۔ عزیز مصر وقت دا حکمران اے ستا پیا ہے کہ خواب دے اندر کی دیکھدا ہے، دریائے نیل دے وچوں 7 موٹیاں گاواں نکلیاں نے، بڑیاں ہریاں بڑیاں موٹیاں تازیاں گائیں دریائے نیل دے وچوں نکلیاں نے، تے انہاں دے پیچھے بچے بھی نے۔ تے عزیز مصر دیکھ رہے ہیں، دل خوش ہو رہا ہے، پر کی ویندا انہاں تو بعد دریائے نیل دے وچوں چکڑ دیاں لبڑیاں ہوئیاں، دریائے نیل سک گیا ہے، چکڑ دیاں لبڑیاں ہوئیاں، اور 7 گائیں نے جنہاں دے کھورک ایویں نے جویں درندیاں دے پہنچے ہوندے نے، تے جناب انہاں دیاں باہر لیا طرح انج کر کے دند بھی ابھرے ہوئے نے، اے سکیاں جیاں نے، لسیاں تے ماڑیاں تے کمزور جیاں نے، انہاں اپنے پہنچیاں دے نال اے جڑیاں موٹیاں گائیں سی انہاں نو کھا چھڈیا ہے۔ عزیز مصر اے خواب اجے دیکھ رہا ہے کہ کی ویکھدا ہے، ایک بوٹا ہے او دے اُتے 7 ہرے بھرے چٹے نے، تے انہاں چٹیاں نو ویکھ کے اے خوش ہو رہا ہے کہ کی ویکھدا ہے، ایک بوٹا نال ہور اگ پیا ہے، او دا مڈ کالا ہے، اونوں وی 7 چٹے لگے ہوئے نے، تے اے جناب اے سکے سٹے نے، اے ہریاں دے اُتے انج کر کے ڈگ پے نے، تے جڑے ہرے چٹے سن او بھی سک گئے نے۔ دن چڑھیا تے بڑا پریشان، سارے نجومی سد لے، سارے معبر سد لے، تے کہندا اے ایسے بہ جاؤ، کدوں دا میرا خزانہ کھان لگے جے، کدوں دی میری دولت کھان لگے جے، تے مینوں خواب آیا اے دی تعبیر دسو۔ او کہن لگے اضغاث احلام بادشاہ، اے کوئی خواب نہیں، اے تا تیرا ذہنی خیال ہے، اے کوئی خواب نہیں، تے ایو جیاں خواباں دی سانو تعبیر کوئی نہیں آندی۔ بڑا غصے بڑے وزیر بیٹھے نے، پادری بیٹھے نے، مولوی بیٹھے نے، پتریاں سٹن والے نجومی بیٹھے نے، تے کی آندا دولت میری کھا مکائی، دولت میری کھا مکائی، تے عقل نہ تانوں آئی، عقل تو ساڈی مشکل ویلے تے میرے کم نہ آئی۔ کہندا کھا لیندے ہو تے پی رہندے ہو، میں تانوں سزا دیاں گا، نہیں تے میری خواب دی تعبیر دسو۔ اللہ اکبر، اللہ تے وچے ہی نا او بیٹھا سی جڑا رہا ہو کے آیا سی ساکی، بادشاہ دا ساکی، وہ بھی وچے ہی بیٹھا سی۔ وہ پتہ کی آندا ہے، سنیا جے دھیان نال، وقال الذی نجا منہما، وقال الذی نجا منہما واتقر بعد امۃ انا انبئکم بتاویلہ فارسلون۔ جڑا رہا ہو کے آیا سی وہ کہندا ہے
بادشاہ سلامت میری سواری دا بندوبست کر. 8 میل جیل خانہ شہروں دور سی. کہندا ہے میری سواری دا بندوبست کر. میرا ایک دوست جیل چ رہندا ہے تے میں تانوں او دے کولوں خواب دی تعبیر پوچھ کے دسنا وا. وہ خواب دیاں تعبیراں کر لیندا ہے تے بادشاہ بڑا پریشان سی. کہندا ہے چھتی اینو اسواری دیو, جلدی نال اسواری دیو, اے جائے. کہندا جلدی جام تے جلدی واپس آ, خواب دی تعبیر پوچھ کے آ, میں بڑا پریشان. اے جناب گھوڑے تے بیٹھا تے جناب یوسف علیہ السلام کو پہنچ گیا. 8 میل سفر طے کر کے نا تے جیل دی کوہلی چ پہنچ گیا. جیلے پہنچ گیا تے جا کے جناب یوسف علیہ السلام نو ملیا تے مل مل کے نا کہندا مینوں سیاںیا ہی. آپ فرماندے نے میں سیاں لیا. تے آندا ہے ایک تیری لوڑ پی گئی. تے آندا کیسے انداز نال, واہ اللہ تیرے قرآن تو صدقے جاواں, جیل دیاں کوہلیاں چ بھی اپنے یوسف نو اونچا مقام دے چھڈے. آندا یوسف ایوہ صدیق. صدیق پتہ کنوں آندے نے؟ سچے نو. اللہ نے اپنے قرآن چ 2 نبیاں نو صدیق آکھیا. وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. اے میرے محبوب جی ابراہیم دا تذکرہ کرو, او سچا نبی سی. دوسرے مقام تے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. اے میرے محبوب جی میرے نبی ادریس دا تذکرہ کرو, او بھی سچا نبی سی. صدیق کنوں آندے نے؟ سچے نو. ساڈے تے کئیاں دے نام صدیق ہوندے نے پر سارے زمانے دے جھوٹ بولدے آ. نا چراغ بی بی تے اکھاں تو انی. اللہ اکبر. اللہ دعا کرو اللہ نام دی بھی لاج رکھن دی توفیق دے وے. اے جا کے نا بڑے پیار نال, بڑے ادب نال, بڑے احترام نال اللہ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام نو آندا یوسف ایوہ صدیق, اور سچیا یوسفا جیل دی کوہلی چ بھی سچا, مصر دے بازار چ بھی سچا, زلیخا دے گھر بھی سچا. اے آندا ہے یوسف ایوہ صدیق, اور سچیا یوسفا سانو ایک بھیڑ پی گئی ہے تے ساڈی اس مصیبت دا حل کر سکنا ہے تے تو کر سکنا ہے. آپ فرماندے نے دس کی گل ہے؟ آندا افتنا فی سب بقرات. ساڈے بادشاہ نو ایک خواب آیا ہے. آندا ہے 7 گائیں موٹیاں نے, 7 لسیاں نے, لسیاں موٹیاں نو کھا گئیاں نے. 7 سٹے ہرے نے, 7 سٹے سکے نے, سکے ہریاں نال ملے نے, وہ بھی سک گئے نے. افتنا فی رویا لعلی ارجع الی الناس لعلہم یعلمون. چھتی دس سارا جہان ہی پریشان ہے. یہ نبیاں دے حوصلے کڈے نے. اللہ اکبر. اللہ یوسف علیہ السلام نے اے نہیں فرمایا تو ایو جنے میرا سنیا نہیں دیتا. کھلو جا تم دسنا خواب. دنیا تے آگی نا مطلب پرست, مطلب دی دنیا. میں پیڑی قسمت نال لکشن تے کھلو گیا. ایک بابا میرے کو آیا, ایک چودھری, انہیں 500 روپیہ دیں میں دیتا, پھر آیا 100 دیں دیتا, پھر آیا 200 دیں, ایک اور آیا میں آج میری جیب خالی. میں لکشن سے کھلو گیا. میں نے آخیا میں کھڑا ہی لکشن سے آدھا وہ 100 دیتا صحیح. یہ دنیا مطلب دی, مطلب نکل جاتے گل ہی کوئی نہیں. جناب یوسف علیہ السلام مطلب دے نہیں سن, سچے سن. اے نہیں آخیا کہ تو میرا سنیا نہیں دیتا چل بھج جا, ادھر منہ چکی ہے کی دسیا صحیح نہیں. کوئی انہوں گل بھی یاد نہیں کرائی.
آپ نے فوراً تعبیر دس دیتی قال تزرعون سبع سنین دابا آندا تعبیر سن لے تے نوٹ کر لے اپنے حکمران نو جا کے دس دے 7 سال بڑیاں بارشاں پین گیاں کھیتیاں بڑیاں ہون گیاں میہ بڑے پین گے بارشاں بڑیاں ہون گیاں دریائے نیل بھی چھلن دے گا تزرعون سبع سنین 7 سال بڑی فصل ہوئے گی کہندے نے فما حصدتم فذروه بسنبله الا قلیلا مما تاکلون نبی دا کنا حوصلہ نالے تعبیر دس دیتی تے نالے قحط سالیاں کولو بچن دا طریقہ بھی دس دیتا آپ فرماندے نے 7 سال تک بڑیاں کھیتیاں ہون گیاں فما حصدتم فذروه فی سنبلہ تے جڑی فصل ہوئے جڑی کنک ہوئے جڑی منجی ہوئے جو بھی فصل ہوئے اللہ دے پیغمبر فرماندے نے انہاں فصلاں نو انہاں دے سٹیاں چ رہن دے آجے کنک وڈ لیا جے تے اونی کو جھاڑ لیا جے جنی تساں کھانی ہے تے باقی دن سٹیاں چ رہن دے آجے وجہ کی اللہ دا پیغمبر اتنا سیانا نبی سی رب دے پیغمبر نو پتا سی جدو قید سالی پی گئی نا زمین چ پٹھے بھی نہیں ہونے آپ فرماندے نے کنک تسی کھایا جے اگلے سال تے توڑی ڈنگراں نو پایا جے یعنی کڈا سیانا پیغمبر تے فرمایا جڑیاں بنجر زمیناں نے بھی آباد کر لیا جے فصلاں بڑیاں ہو گایا جے بارشاں بڑیاں ہون گیاں دعا کرو اللہ ہن بھی رحمت دی بارشاں برسائے اور جنہ دی مکئی بار کھڑی ہونے نے یا اللہ نام ہی پاوی تے جنہ دے تائیں سکھ دے نے یا اللہ پاوی تو آندا ہوئے دا میں ان کراں کی اے جدو نیت کھوٹی ہو جائے نا نیتاں چ فطور آ جائے تے پھر اللہ آسمان تو رحمت دیاں بارشاں بند کر دیندے دعا کرو اللہ نیتاں خالص کرن دی توفیق دے فرمایا 7 سال جڑے نے بڑیاں فصلاں ہون گیاں تے پھر ثم یاتی من بعد ذالک سبع شداد پھر 7 سال تک آسمان تو کڑی بھی نہیں ڈگنی 7 سال قحط سالیاں پہ جان گیاں بارش دی بوند نہیں ڈگے گی دریائے نیل سک جائے گا فصلاں کوئی نہیں ہونیاں تلے دی تڑ بھی نہیں اگرے گی ثم یاتی من بعد ذالک سبع شداد یاکلن ما قدمتم لہن الا قلیلا مما تحسنون کتے کتائیں فصل ہوئے گی تے وہ جڑا 7 سالاں سے اناج کٹھا کیتا ہوئے گا او تسی کھاؤ گے ثم یاتی من بعد پھر فرماندے نے ثم یاتی من بعد ذالک عام فیہ یغاث الناس جناب یوسف علیہ السلام فرماندے نے اس تو بعد پھر ایک سال ایسا آئے گا کہ بڑیاں بارشاں ہون گیاں 7 سال می نہیں پینا اینو بعد یار پتہ نہیں کی تکلیف بہ جائے 7 سال می نہیں پینا تے 7 سالاں دے بعد 7 سال بڑیاں بارشاں ہون گیاں تے 7 سال بارش نہیں ہونی 7 سالاں دے بعد ایک سال ایسا آئے گا او سال اللہ بڑیاں بارشاں برسان کے گی کلی صاحب دی تعبیر نہیں دسی 15ویں سال دا بھی حالات دس دیتا ہے اللہ اکبر اللہ جا کے بادشاہ دس یہ جناب ساکی گھوڑے سے چڑھ کے انہیں منٹا سفر طے کیتا
آگے کہنے لگا بادشاہ سلامت تواڈے خواب دی تعبیر لب گئی. کہنے لگا جی کی تعبیر؟ کہنے لگا جی 7 سال بڑیاں بارشاں ہون گیاں تے بڑیاں فصلاں ہون گیاں تے اگلے 7 سال پانی دی بوند نہیں ڈگنی, دریا سک جان گے, نہراں سک جان گیاں, تواڈے فصل نہیں ہونے. اے انہیں تعبیر کیتی تے بادشاہ متھا پھڑ کے بیٹھ گیا. آندا افسوس ایڈا سیاح بندہ چیلے بند کر چھڈیا, ایڈا دنا بندہ, ایڈا عقل مند بندہ جیل دی کوہلی چ بند کر دیتا ہے. اسی ویلے آرڈر جاری کیتا, حکمران جو چاہے آرڈر کر سکتے ہیں نا, یہ سانو ڈرامہ کر کے وکھاندے پے نے. آ زرداری ہوئی نا ڈرامہ کر رہے ہیں کہ جج بحال کیویں ہون گے جی, ہونا دے نے اسی ایسا قانون لے آواں گے پہلا قانون بدل دیاں گے. تسی ماں دا پھر قانون بدلنا تانوں تے پئی اپنی کرسیاں دی وزارتاں دی صدارتاں دی. اس ملک دا صدر ہوئے مشرف تے زرداری وزیر اعظم بن جائے تے پھر اللہ ہی حافظ ہے. دعا کرو اللہ اس ملک دی حفاظت فرما دے. میرے بھائی آپ دیکھو بادشاہ اے وزیر اعظم ہے, ملک دا سربراہ ہے, آرڈر کی کیتا کسی جج کو منظوری نہیں لئی, کوئی جناب یہ ضمانت واسطے کوئی ضمانتی بندہ تیار نہیں کیتا. بادشاہ دا آرڈر وقال الملک اوتونی بہی, وقال الملک اوتونی بہی. بادشاہ کہندا ہے ایویں مڑ جا اس بندے نو جا کے کہہ تینوں بادشاہ سدا پیا ہے کہ پھر گھوڑے تے چڑھیا تے جا کے جناب یوسف علیہ السلام نو کہندا ہے یوسف تینوں حکمران کیا سدائی. تے اللہ دے پیغمبر فرمان لگے قرآن کہندے نے قال ارجع الی ربکم, قال ارجع الی ربکم فاسألہ ما بال النسوۃ اللتی قطعن ایدیہن ان ربی بکیدہن علیم. جا مڑ جا اپنے بادشاہ نو جا کے کہہ دے میں نہیں ہوں جیل چو باہر آنا. کیوں نہیں آنا؟ آپ فرماندے نے پہلا انہاں بیبیاں کولوں پوچھو جنہاں نے اپنے ہاتھ کٹے سن او سچیاں سی کہ میں سچا سا. اور نبی نو پتا سی میں بلکہ نبوت کا اعلان کرنے تے مت کوئی کہہ دے کہ تو اوہی ہے فلانا ہی ہے. فرمایا جا کے عزیز مصر نو کہہ دے اپنی بیگم کولوں بھی پوچھے, انہاں بیگماں کولوں بھی پوچھے جنہاں نے ہاتھ کٹ لے سن میں سچا سا کہ او سچیاں سی. اللہ دے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ میرے بھرا یوسف تے رحم کرے, جے میں ہوندا نا تے او دا سنیا سن کے دروازے تک بھج کے آنا سی. اے واپس آ گیا, آ کے کہندا جیلوں باہر نہیں آوندا. عزیز مصر کہندا کیوں نہیں آندا؟ کہندا پہلا گھر والی کولوں پوچھ, انہاں بیگماں کولوں پوچھ سچا کون ہے. سارا زمانہ کٹھا ہے, لوگ کٹھے نے, انہیں اپنی بیوی بھی بلا لئی, انہیں وہ بیبیاں بھی بلا لئیاں جنہاں نے اپنے ہاتھ کٹے سن وہ بھی بلا لئیاں. تے آ کے عزیز مصر انہاں نو کہندا ہے گل کھری کھری کر دیا جے. قال ما خطبکنا, آ قرآن سن, قال ما خطبکنا اذ راوتن یوسف عن نفسہ قلنا حاشا للہ ما علمنا علیہ من سوء. جناب عزیز مصر کہن لگا نہیں بیگموں وزیراں دیو کھری کھری گل کرو. یوسف علیہ السلام سچے سن کہ تسی سچیاں جے تے آندیاں کیڑن حاشا للہ, حاشا للہ اللہ دی قسم ما علمنا علیہ من سوء. جناب یوسف چرتی بھورا بھی قصور کوئی نہیں سی. اللہ دا نبی یوسف سچا ہی سچا سی. کیا جی اوے انت سچ دا سچ ہی نترنا ہی, کدی دیس نہیں وسدے جھوٹیاں دے.
کدی جھوٹیاں دے بھی پنڈ وسے نے تے ادھر تخت دے نال بیگم صاحبہ بھی بیٹھیاں سن تے اج کر کے گھوڑی پا کے ویکھیا نا آندا ہے گل کر تو بھی گل کر ادو بڑے کھیکن چھاندی سین ہن گل کر قرآن ہے قرآن قالت امرات العزیز قالت امرات العزیز الآن حسس الحق انا راودته عن نفسه وانه لمن الصادقین او فریبن بی بی او مکار بی بی پتہ کی آندھی ہے وے عزیز مصر گل سن لے الان حسس الحق حق ظاہر ہو گیا ہے انہاں نے گواہی دے دیتی ہے ایویں میں حاجن بھی بنا بھی میں سچیاں انا راودته عن نفسه انا راودته سارے کھیکن میوں ہی کھیڈے سن ساریاں چالاں میوں ہی چلائیاں سن تے اگے کی آندی وَإِنَّهُ لَمِنَ الصَّادِقِينَ یوسف کول تا کوئی نہیں پر رب دی قسم ہے یوسف سچا سی اللہ سچ بولن دی توفیق دے اے نال کی آندی اللہ اکبر اللہ جناب یوسف علیہ السلام پتہ کیوں آندے نے اے میں تحقیق اس واسطے کروائی ہے کہ عزیز مصر نو پتہ لگ جائے کہ میں سچا تھا تے نال او دی بیوی پتہ کیا دی وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء کہندی ہے حاجن میں کوئی نہیں میرے نفس نے یہ سب کچھ کیتا ہے کہ ایس گناہ کولوں اوہی بچ سکتا ہے جنوں اللہ بچائے کہ یا یوسف علیہ السلام فرماندے نے غلطی بندے کو ہو سکتی ہے او بندہ غلطی تو بچ سکتا ہے جنوں اللہ کریم بچائے اے جناب یوسف علیہ السلام کو لے پھر پہنچ گیا اے سنیا لے کے حضرت جی تواڈی سچائی ظاہر ہو گئی ہے تواڈی سچائی دے چرچے پورے مصر چ ڈنکا وج گیا ہے پورے مصر نو پتہ لگ گیا ہے فریبن تے مکار عزیز مصر دی بیوی سی ہن آ جاؤ جناب یوسف علیہ السلام نے جیل اکٹھے کر لے تے کہندے نے لو پراؤ میں ہن چلے آ جے تے سارے واسطے دعا کی تھی اللہ تواڈے تے رحم فرمائے تے جیل دے دروازے وچوں نکل لگیا ایک فکرہ لکھوا دتا آخر 12 سال رہ سن کی لکھ دینے علامہ علوسی رحمت اللہ علیہ لکھ دینے کہندے نے هذا منزل للبلوى وقيود الاحياء وشماتة الاعداء جناب یوسف علیہ السلام جیل دی کوہلی دے یعنی کہ دروازے تے اے بات لکھ دینے اے جیل خانہ جڑا ہے دشمناں دی خوشی دا مقام ہے بندہ جیلے جائے دشمن خوش ہو جاندا ہے کہندے نے اے جیوندیاں دیاں قبراں نے جیوے خانہ جیوندیاں دا قبرستان ہے تے دوستاں دی اے تجربہ گاہ اے جناب یوسف علیہ السلام لکھ کے باہر آ جاندے نے ہن اللہ دے پیغمبر کیویں آ رہے نے آپ فرماندے نے میں اوویں جاواں گا جویں جلوس دی شکل چ مینوں لے آندا گیا سی حضرت یوسف علیہ السلام نے غسل کیتا جیلیاں دا لباس اتار دیتا غسل کر کے اللہ دے پیغمبر نے جناب شاہی جوڑا زیب تن کیتا سونا لباس پہن لیا جدو نبی نے چہرہ دھوتا سونا آپ نے جیل دی محل اتاری تے پیغمبر دا چہرہ ایویں چمکیا جویں آسمان دا چن چمکدا ہے تے لوگ ویکھن والے دونوں سائڈاں تو
سڑک مل کے کھلو گئے کہ اج یوسف علیہ السلام نو ویکھنا ہے. 3 بار جلوس نکلے. پہلی بار جدوں مالک ویچن واسطے لگے ہیں, دوسری بار جلوس جدوں جیل دی کوہلی چ گئے, تیسری بار جلوس جدوں جیلوں باہر آ رہے ہیں. اے بادشاہ عزیز مصر اے جناب بلا کے نا تے پتہ کی آندا تخت دے اٹھے بٹھا لیا. وقال الملک اوتونی بہی استخلصہ لنفسی فلما کلمہ قال انک اليوم لدینا مکین امین. جناب یوسف علیہ السلام شاہی محل چ داخل ہو رہے ہیں تے بادشاہ نو جا کے کہندے نے السلام علیکم. اج میں ایک تفسیر چ پڑھ رہا سی کہ عزیز مصر 70 بولیاں جاندا سی, 70 بولیاں. آپ نے فرمایا السلام علیکم. عزیز مصر کہندا ایک کیڑی بولی ہے, ایک کیڑی بولی. آپ فرماندے نے اے میرے بابے اسماعیل علیہ السلام دی بولی. پھر دعا دیتی اور بولی عبرانی بولی بول کے نا یوسف علیہ السلام نے بادشاہ نو دعا دیتی. یہی آخیا نا بھی تیری مہربانی. تے او بادشاہ کہن لگا اے کیڑی بولی, آ جڑی بولی ہن بولی ہوں اے کیڑی. آپ فرماندے نے اے میرے بابے یعقوب علیہ السلام دی بولی. عبرانی او دی بولی ہے تے عربی بولی میرے بابے اسماعیل علیہ السلام دی بولی. سبحان اللہ. تے 70 بولیاں بولدا سی عزیز مصر جناب یوسف علیہ السلام. او جیڑی بولی چ بولدا سی اسی بولی چ جواب دیندے سن. اللہ اکبر اللہ. تے بادشاہ نے تخت تے بٹھا لیا تے کہندا ہے ہن ذرا میرے خواب دی تعبیر دس مینوں. ہن دس. کہ جناب یوسف علیہ السلام فرماندے نے تو تعبیر کہنا ہے سن تینوں ایک خواب آیا کہ دریائے نیل چوں 7 موٹیاں گائیں نکلیاں نے تے انہاں دے پیچھے بچے بھی نے تے 7 سکیاں گائیں نکلیاں نے جنہاں دے منہاں تے قتلیاں نے تے انہاں دے پہنچے یہ درندیاں ورگے نے. انہاں پہنچے مار مار کے موٹیاں گاواں نو تھلے پا لیا ہے تے کھا گئیاں نے. تے توے ویکھیا خواب 7 سٹے ہرے نے 7 سکے نے, ہریاں نال سکے ملے نے وہ بھی سک گئے نے. یہ تینوں خواب آیا ہے تے کہن لگا یہ دی تعبیر بھی دس. اللہ دے نبی یوسف علیہ السلام فرماندے نے یہ دی تعبیر ہے 7 سال تک فصلاں بڑیاں اگاؤ, بارشاں بڑیاں ہون گیاں, بنجر زمیناں آباد کر دیو, بنجر زمیناں آباد کر دیو, زمینداراں نو سہولتاں دیو, جڑیاں فصلاں ہون انہاں نو بڑے بڑے گودام بنا کے تے انہاں نو چٹیاں سمیت ہی گوداماں چ جمع کر دیو تے قید پہ جانا ہے. پھر 7 سال قید ہی رہنا ہے تے قید دے اندر او جڑے تسی جمع کیتے ہون گے او کھانا بھی ہے, ڈنگراں نو توڑی بھی پانی ہے. تے آپ فرماندے نے آسے پاسے بھی قید پہ جانا ہے. لوگ تواڈے کول گلا لین لئی آن گے تے پیسے لے کے گلا دے چھڈیا جے تے اے جناب تواڈے کولے پیسے بھی بڑے ہو جان گے. تے بادشاہ کہندا ہے آ جڑے وزیر میرے نے یہ تے سارے ایویں کھوکھلے ہی نے, ایویں تنخواہ لے چھڈدے نے, آنے او کھوٹے نے. انہاں نوں ہن میں دس کون کرے گا. اللہ دے پیغمبر یوسف علیہ السلام نے ویکھیا اے سارا چولاں دا ٹبر جڑیا ہے, انہاں نے کرنا ہی کچھ نہیں. انہاں نے کاراں تے چڑیاں لا کے اگے پیچھے پولیس لے کے بس ٹوری بنانا ہے. اللہ دے پیغمبر فرماندے نے قال جعلنی علی خزائن الارض. نبی یوسف علیہ السلام نے ویکھیا انہاں چوں کوئی بھی بندہ یہ ڈیوٹیاں نہیں دے سکتا. قرآن کہندا ہے آپ ہی کہن لگے وزیر خزانہ مینوں بنا دے. معلوم ہوتا جدو کوئی بھی اہل نہ ہوئے تے بندہ کہہ سکتا ہے نظام چلان لی کچھ سیاح بندہ کہہ سکتا ہے. تے نال فرمایا کہ قرآن ہے قرآن آدھے نے
اجعلنی علی خزائن الارض انی حفیظ علیم. آپ فرماتے ہیں میں تیرے خزانے دی ایک پائی بھی ضائع نہیں کرنی. جویں ساڈے وزیر کچھ نہیں نہ کھاندے، سارے سڑکاں دے پیسے اترے لے کے کھا گئے، سارا کچھ عدم تے سڑکاں ایویں نے جویں کھنڈراٹ ہوندے نے. میں تے ایک دن کہہ رہا سی پتہ نہیں ٹھیک موڑ ساڈے ضلع نوں کچھ ہونی عذاب ہے اللہ دا. جدھر جاؤ ادھر ہی سڑک ٹوٹی، جدھر جاؤ ادھر ہی سڑک ٹوٹی، کوئی پوچھنے والا نہیں. دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما دے. جے بارش دی دعا کرو تے نالے دعا کرنی پڑی اللہ چوک چ نہ پاویں ہیں کیوں تو لنگیا نہیں جاتا. پردان روز والی بارش دی دعا کرو ہونا دا بڑا اوکھا ہو کے آیا. دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما دے. بادشاہ نبی پاک فرماتے ہیں صلی اللہ علیہ وسلم یوسف علیہ السلام کالے پی گئے کچھ آخر لگے میں وزیر خزانہ بنا دے کہ جے تھوڑا جا صبر کر جاندے نا نبی پاک فرماتے ہیں ادو ہی نا بادشاہ نے وزیر اعظم ہی بنا دینا. اسے لکھ ہوں وزیر خزانہ بن گئے تے جناب یوسف علیہ السلام نے زمیندارے تے خاص توجہ دیتی. بنجر زمیناں آباد کیتیاں، نہراں کٹوائیاں، بڑی فصل ہوئی، بڑے بڑے گودام بنوائے، بڑے بڑے گلے بنوائے، جنہیں سنبھال کے رکھی. اللہ اکبر اللہ. میرے بھائی بادشاہ نے ویکھیا نا بندہ تا بڑا سیانا ہے تے سال کو ویکھدا ہی رہا تے سال بعد اعلان کر دیتا لوگوں میں تہاڈا وزیر اعظم یوسف پیغمبر نو بنان لگا. یوسف 30 سال دی عمر نبی دی، 30 سال دی عمر پیغمبر دی. بادشاہ نے شاہانہ تاج تیار کروا کے نا شاہانہ تاج تیار کروا کے تے آپ دے ہاتھ نال نا جناب یوسف علیہ السلام دے سر دے اوتے تاج رکھ دیتا. فرمایا یوسف تو ملک دی سیاہی سفیدی دا مالک ہے جو مرضی کرنا پھر. اے ہی رب جیلاں چوں کڈ کے تختاں تے بٹھائے، کنواں چوں کڈ کے مصر چ وکھوائے، جیلاں چوں کڈ کے تختاں تے بٹھائے. اے کون ہے؟ اللہ. اللہ جو چاہ کر سکتا ہے نا. چاہے تے غریباں نو امیر کر دے، امیراں نو غریب کر دے. تو یہ کر سکتا ہے کہ نہیں؟ بابا جی نے بڑی پیاری بات لکھی آندے نے کتے گزر مطابق بھی بہت مشکل. ٹکر نہیں پورے ہوندے. 200 روپیہ دیہڑی لینا ہے، کسی بال کا جوتا ٹوٹا ہے، کسی کی وردی پاٹی ہے، آدھا کیویں کراں کیوں مہنگا ہے، ہر چیز مہنگی. مولانا کہندے نے کتے گزر مطابق بھی بہت مشکل، کتے اگے ورتان نوں دے چھڈدا. کئی لوکاں دیتے ہیں کتے گزر مطابق بھی بہت مشکل، کتے اگے ورتان نوں دے چھڈدا ہے. نہ دیوے تے چاندی دی چھاپ کدرے کدرے سونا گل پان نوں دے چھڈدا ہے. کتے ٹاکیاں پاٹیاں گل اندر کتے ریشم ہنڈان نوں دے چھڈدا ہے. دل کرے پیغمبر نوں روگ لاوے. مرضیاں لے نا 18 سال پیا نبی. دل کرے پیغمبر نوں روگ لاوے. تندرستی فرعون نوں دے چھڈدا ہے. انہوں 18 سال پائی رکھے ہیں. فرعون نوں 400 سال تک سر دی پیڑنی ہوئی. دل کرے پیغمبر نوں روگ لاوے. تندرستی فرعون نوں دے چھڈدا ہے. تندرست جے کسے نوں رب رکھے نہیں کوئی اس نوں کر بیمار سکدا. جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا. تخت سے بیٹھا ہے وزیر اعظم بن گئے نے. کون؟ جڑا وکدا وکاندا آیا سی وہ تخت سے بیٹھا. 7 سال بڑیاں بارشاں ہوئیاں، بڑیاں فصلاں ہوئیاں، گودام بھر لین، گلے بھر لین تے 7 سال پورے ہو گئے. ادھی رات دا ویلا ہے. بادشاہ عزیز مصر سابقہ حکمران کہندا ہے یوسف مینوں پیاس لگ گئی. جناب یوسف علیہ السلام فرماندے نے اے دا معنی ہے کیا تسالیاں پی گئیاں نے، زمین خشک ہو گئی ہے، بارشاں بند ہو گئیاں نے، دریائے نیل سک گیا ہے، چکڑ ہی چکڑ رہ گیا ہے،
کیا تو سالیاں پی گئی نے ہن نبی سوچدا ہے یہ بندوبست کیویں کرنا ہے آٹا مک گیا ہے یہ بندوبست کیویں کرنا ہے غریباں نوں لین چلوا دیو حکمرانہ یاشیاں کرن پے جناب یوسف علیہ السلام مقرر کر دیتا باورچیاں نوں کہن لگے ساڈے گھر دوپہر دے ٹائم تے ایکو وارا کھانا ہے نہ میں شام نو کھانی ہے نہ صبح کھانی ہے نہ آپ کھانی ہے نہ گھر والوں نوں کھان دینی ہے تاکہ باورچی کہندے نے حضرت یہ سارا کچھ تے تہاڈا ہے رج کے پھر کیوں نہیں کھاندے جے کہ آ غلاماں یوسف میاں امال گلا سب تیرا تے کیوں مڑ رج نام کھاویں یوسف چلے درد کنیرا تے یوسف کے آگ جے رج کھویساں مڑ بھوکے یاد نہ آمن کی جواب دیاں گا رب نو جس دن پکڑ مگامن اللہ دے پیغمبر فرماندے نے جے رج کے روٹی کھا لی بھوکیاں دا پتہ کوئی نہیں رہنا تے رب نو جواب کی دیواں گا کیوں جی ساڈی بتی بند ہے وزیر اعظم دی بند ہوئے پھر پتہ لگتا ہے صدر دی بند ہوئے گا بتی اللہ کر کے لگے انہوں بتی یا وزیر اعلیٰ دی بتی بند ہوئے تو پھر پتہ لگتا ہے نا اور ہون تا چوسیا جا رہا غریباں دا پہلے سال ایک بنی اسرائیلی روایت حافظ ابن کثیر نے میں نقل کی تھی پہلے سال جڑے پیسے سی نا وہ مصری دے بیٹھے اگلے سال زیور دے بیٹھے غلہ لین واسطے ادو اگلے سال غلام دے بیٹھے ادو اگلے سال ڈنگر دے بیٹھے ادو اگلے سال بیویاں آپ بھی غلام پورا ملک مصر جناب یوسف علیہ السلام دا غلام تے یوسف علیہ السلام عزیز مصر کو پوچھتے ہیں انہاں نال ہن کیویں کریے والا یوسف جی تیری مرضی کر لو جناب یوسف علیہ السلام فرماندے نے ایک کھلے میدان چ جمع ہونا ایک میں اعلان کرنا ہے حکمران دا اعلان تے بڑا چنگا ہوندا ہے نا ایک میں اعلان کرنا سارے جمع ہو گئے آپ فرماندے نے او سن لو اوے مصریو سن لو اج تو بعد تسی غلام نہیں جے بلکہ آزاد جے صرف بات یہ نہیں ہے کہ میں اللہ دا پیغمبر کلمہ پڑھ کے مسلمان بن جاؤں سارے مسلمان ہو گئے سارے مسلمان آزاد ہو گئے تے قید دی لپیٹ سے نا آسے پاسے دا علاقہ بھی آ گیا لوگ گلا لے کے جان شامی لوگ شامی اے لنگے نا گلا لے کے تے کنان دے کوروں دی لنگے نا تے کہن لگے جناب یعقوب علیہ السلام نو مل لئیے اللہ دے پیغمبر حضرت یعقوب علیہ السلام مل لیے تے ملن واسطے گئے چلے پیغمبر نو شامی تے نبی دے کول بیٹھے نے آپ فرماندے نے کتھوں آئے جے کہن لگے حضرت جی گلا مک گیا ہے کیا تے سالیاں پی گئیاں نے گلا مک گیا ہے تے اسی گئے سا مصر چ تے گلاں پہ کردے نے حضرت جی اوتے بڑا حکمران چنگا دیکھ اوتے حکمران بڑا چنگا ہے خدا ترس بندہ ہے غریباں دا بڑا خیال کردا ہے لوکاں تے بڑا رحم کردا ہے جڑا جائے پیسے ہون نہ ہون اونٹ لد کے گلے دا ضرور دیندا ہے پاٹے کپڑے ہون کپڑے لے کے دیندا ہے بھکھیاں نو کھانا کھواندا ہے ایک مہمان خانہ بنا چھڈیا ہے جنہاں کولے پیسے نہیں آندا جنہ مرضی کھاؤ اللہ دے پیغمبر سنی جا رہے نے نالے روئی جا رہے نے تے آندے کی نے ایک سائل باج پیغمبر جڑیاں صفتاں تسی دس دے پے جے ایک سائل باج پیغمبر تے مشکل نظری آمن ایک سائل باج پیغمبر مشکل نظری آمن تے والی مصر پیغمبر ہو سی والی مصر پیغمبر ہو سی صفتاں بتاون جڑیاں صفتاں تسی پہ دس دے جے اے صفتاں والا حکمران ہو سکتا ہے کوئی رب دا پیغمبر ہی ہو سکتا ہے تے نال پتہ کی آندے نے جے میں بڈھا نہ ہوندا جے میرے تے ضعیفی بڑھاپا کمزوری نہ ہوندا تے میں اس مصر دے حکمران دی جا کے زیارت کرنا یہ کون کہہ رہا ہے جڑا آپ نبی ہے جدا باپ نبی ہے جدا دادا نبی کیوں جی پتا سی انہوں کوئی میرا پتر ہی اتنے حکمران ہے پتا ہے سی
اور نہیں سی پتا فرماندے نے جڑیاں صفتاں تسی دس رہے جے اے پیغمبر والیاں صفتاں نے غریباں تے رحم کرنا بھوکیاں نو روٹی کھوانی کسیاں نو پانی پلانا مارے دی مدد کرنی خیر خائی کرنی اے کنہاں دا کام ہے اے نبیاں دا کام ہے جبریل ایک دن میرے مصطفیٰ کو لے آئے آ کے کہندے نے سونےا مینوں رب نے بندہ نہیں بنایا نوری بنایا جے مینوں بندہ بنا دیندا میں 3 کام کرنے سی آپ فرماندے نے جبریل کی کام کرنے سی آندا چوک چ چوراہے چ جھگی پا کے بہنا سی اس واسطے لنگ دے ٹپ دے مسافراں نوں پانی پلانا سی روٹی کھلانی سی دوسرا کام یہ کرنا سی جنگل چ جانا سی لکڑاں چوک کے لیا کے بازارے ویچنیاں سی اپنا پیٹ پالنا سی بچیاں دا پیٹ پالنا سی تیسرا کام میں جناب رات نو جدو لوگ سو جاندے آہستہ جہا کسے غریب دی کنڈی کھڑکا کے اس غریب کو جا کے پوچھنا سی بھائی تیرا کی حال ہے کسی چیز کی لوڑ تو کوئی نہیں کیوں جی ہن بھی غریب نو پوچھدا ہے اللہ غریباں نال پیار کرن دی توفیق عطا فرمائے اگلے جمعے انشاءاللہ اور آج وہ دانے رہن جان کے نا وہ دساں گے جے جیوندے رہے نہ چر اللہ پاک میرا تہاڈا بڑا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین بیماراں واسطے دعا کرو اللہ شفا عطا فرمائے جڑے فوت ہو گئے مولا کریم معاف فرمائے